خورے اللہ تعالیٰ وی ساڈے نال کیوں ناراض ہویا کھلوتا ہیگا وے۔ اک گھر وچ ایہہ بیمار پیا وے، اک گھر وچ کھاون والی کوئی شے وی نہیں ہیگی۔ میں کراں تے کی کراں؟ کونسری، کیوں روندی پئی، کیوں پریشان ہوئی کھڑی ہیں؟ پریشان نہ ہوواں تے ہور میں کی کراں؟ مہینہ پورا ہو گیا توں منجی تے پیا ہیگا تے گھر دے وچ کوئی چیز وی نہیں ہیگی کھان والی۔ میں دس کیہڑے پاسے جاواں؟ پریشان نہ ہو، جیویں اللہ پاک دی مرضی ہے نا، ہونا تاں اس طریقے ہی ہے۔ لیکن نا مینوں کوئی چاہ دا کپ یا کوئی روٹی دی برکی تے لیا کے دے، میرا نا کلیجہ بڑا وڈھیندا پیا۔ فی الحال تاں گھر کوئی شے وی نہیں ہیگی، تے میں فیر وی کدائیں جانی، کدائیں پتہ کر کے لیانی، تیرے کھاون واسطے کوئی نہ کوئی شے پھد لیانی۔ چلو ٹھیک، تے آ جلدی جاویں ٹائم نال۔ اللہ سوہنیا، میں تیرے کول معافی منگنا، کوئی وی میرے کول غلطی ہو گئی نا، تاں اپنے پیاریاں دے صدقے مینوں معاف کر دے۔ ہائے ہائے، پتہ نہیں بالاں نوں کی مصیبت ہے۔ بی بی جی، اللہ واسطے مینوں اک ٹوپا یا اک چھانی آٹے دی دے دے۔ اوہ کیہڑی گلوں؟ میرا بندہ بیمار منجی تے پیا ہے۔ مریا تے نہیں نا، بیمار ہی ہے نا۔ کوئی کم کار کر لیا کرو، تہاڈے غریباں دے بہانے ہوندے نیں۔ بیمار ہے، سانوں انج ہو گیا، ساڈے کول کپڑے نہیں نیں، ساڈے کول ایہہ چیز نہیں ہے۔ ٹھیک ہے، بہانے لانے چھڈ دیو، محنت کر لو، کر کے کھانا ثواب ہوندا ہے۔ بی بی جی، جے آٹا نہیں نا ہیگا تے ادھی کو روٹی دے دیو، اوہ کھا لے گا تے اوہنوں تھوڑا سکون ہو جائے گا۔ اچھا، تساں ساڈے کول سکون لینا ہے؟ ساڈی فریج چک جاؤ، ساڈے دانے لے جاؤ پڑولے چ کڈھ کے، سکون لینا، ہر شے لے جاؤ۔ مینوں ایہہ گل دس، تیرا بندہ تے بیمار ہے، توں تے بیمار نہیں ہے نا؟ کوئی کم کر لے، کسے دے گھر کر لے کم۔ بی بی، جے میں کم تے جاواں تے میرے بندے دا خیال کون کرے؟ کیونکہ اولاد تاں ساڈے کول کوئی نہیں ہیگی۔ میری گل سن، بہانے لانا چھڈ دے۔ ویسے کہ میں ہڈ حرام آں، میں کم نہیں کر سکدی۔ ٹھیک ہے، کوئی چیز نہیں ہے ایتھے، ایکٹنگ اکٹنگ نہ کر۔ نہیں توں مینوں ایہہ دس وی ایتھے ساڈے گھر پور پا لئی ہے، اپنے گھر جا کے پور پا، اپنے بندے دے اُتے پا، ٹھیک ہے نا؟ اٹھ ایتھوں۔ بہہ گئی ہے توں۔ کھے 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 لا رہیا۔ چل۔ ایہہ کون ہے تے کیہدے نال گل پئی کردی ہے؟ کون روندا پیا ایتھے؟ اوہ نا اپنے پنڈ دی کونسری نہیں؟ ہاں، ہاں۔ اوہ آئی سی ایتھے۔ کہندی آٹا دیو، میں کہیا کوئی آٹا اوٹا نہیں۔ بڑے بہانے لاندی پئی سی، میرا بندہ بیمار ہے، بی بی جی، چھاننی آٹے دی دے دیو۔ ایہناں دے ڈرامے نہیں مکدے غریباں دے۔ او بے وقوف عورت، اوہ شہیدا، اوہدا جیہڑا بندہ واقعی بیمار ہے، میں اوہناں نوں جاننا، بڑے ماڑے جیہے لوک ہن۔ تے فیر میں کی کردی؟ تے آ ٹوپا آٹا دین لگا، کیہڑی تے موت پوندی پئی، دے چھڈنا اس نوں۔ میرے نال نہ لڑو، پورا پنڈ ماڑا نا، فیر پورا گھر اک اک چیز ونڈ دیواں سب نوں؟ او یار، اس طرح گھٹیا سوچ نہیں رکھی دی ہوندی۔ ایہہ ماڑے بندے ساڈے بوہے تے نہیں آنا تے کیہڑے بوہے تے جان گے؟ بس کرو، تہاڈی ایہی نیت ہے کہ ساریاں نوں سب کچھ ونڈ دے تے فیر آپ منگن ٹر پو۔ توں اک گل دس مینوں، اگر میں بیمار ہو جاواں یا اللہ نہ کرے کوئی ساڈے تے کوئی بھیڑا وقت آ جاندا ہے، ٹھیک ہے، تے تیرا کی بنسی؟ پیکے تیرے اوہ ہن جنہاں تیری بندی نہیں، تے سوہرے تیرے اوہ ہن جیہڑے تینوں چنگیاں نہیں سمجھدے۔ توں کرسیں تے کی کرسیں گی فیر؟ مینوں نہ سمجھا، پہلی گل تے وقت آندا ہی نہیں، جو آ گیا تے ویکھی ووکھی جاسی۔ آ نا، میرے نال زیادہ منہ نہ پٹیا کر تے اپنی حد تے رہی کر۔ لعنت جیہی ویکھو ہن۔ واہ میرے مولا، کڈا ماڑا بندہ، تے اوہ بیچاری ساڈے آس تے ساڈے گھر آئی ہے، تے اسے دی آن کے بے عزتی کر لئی ہے۔ اللہ تعالیٰ معاف کرے یار۔ واہ وے اللہ سوہنیا، کسے گھروں وی مینوں کوئی چیز نہیں ملی۔ چلو ایہہ گونگلو ای لے جانی آں تے اوہنوں جا کے کڈھ کے تے میں دے دیاں، کچھ اوہنوں آسرا ہو جائے گا۔ وے شہیدیا، میں تاں ساریاں گھراں نوں منگ آئی آں، لیکن مینوں کدھروں کوئی چیز وی نہیں ملی۔ تے مینوں رستے وچ ایہہ گونگلو ملیا سی تے میں ایہہ لے آئی آں تیرے واسطے۔ ایہنوں کھا لے تے کوئی صبر شکر کر لے۔ کوثری، تینوں پتہ ہے، ایہہ سخت چیزاں مینوں ڈاکٹر نے روکیاں ہن۔ میں کہ نہیں کھا سکدا، مینوں تاں کوئی روٹی دا گرہ لبھ کے لیا دے بس۔ ہن میں کتھوں لے آواں؟ میں سارے گھراں وچوں منگ آئی ہاں، مینوں کسے نے کوئی چیز وی نہیں دتی، شیدیا۔ بسم اللہ کراں، نی میں ویہڑے وڑاں، میری ودھائی دیو۔ ساڈے گھر کوئی چیز نہیں کھان والی ہیگی، تے تیرے ورگیاں اللہ لوکاں نوں میں کدی گھروں خالی نہیں سی موڑیا۔ ایس ٹائم میرے میاں دی حالت ایسی ہیگی تے ساڈے گھر کوئی چیز وی نہیں ہیگی۔ چلو، ایہہ تاں بڑا ماڑا ہویا۔ چلو، اللہ پاک تندرستی دیوے۔ اج میں پورا پنڈ پھریا، مینوں پورے پنڈ چ کسے نے وی کچھ نہیں دتا ہیگا۔ آ فی الحال میرے کول 100 ہے، توں ایہہ لے لے۔ نہیں، نہیں۔ رکھ لا۔ اسی تہانوں دین دی بجائے تہاڈے کولوں لے نہیں سکدے۔ نہیں جے تسی دینے ہو تاں اج ساڈا وی حق بندا ماڑا ٹائم ویکھ کے دین دا، رکھ لا تسی۔ نہیں، نہیں، میں نہیں رکھنے ہیگے۔ چلو کوئی نہیں، اللہ پاک تندرستی دیوے، اللہ پاک ایہنوں کامیاب کرے، فیر میں چلنی آں۔ کوثری، جے توں کم لبھن گئی ہیں تے تینوں کم وی نہیں لبھیا، توں مدد لین وی گئی ہیں تے اوہ وی نہیں تینوں ملی ہیگی۔ تے جے میرے بندے نوں کچھ ہو گیا تے میرا کی بنے گا، کی بنے گا؟ یار اسلم، توں تاں ایویں ہر ویلے چبلاں ماردا رہنا، یقین کر جا۔ گل سنو نا میری۔ ہاں کوثری، خیر ہے تینوں؟ مینوں کچھ نہ کچھ پیسے دے دیو، میں ساری دی ساری تہاڈے سامنے حاضر ہیگی آں۔ اس گل نوں چھڈو، مینوں بس تسی پیسے دیو، میں تہاڈے سامنے حاضر ہاں۔ بی بی، ایہہ توں کیہڑی گل کردی پئی؟ ساڈے کول پیسے ہوندے تینوں ویسے ہی دے دینے آ۔ او میری بہن، کیوں کملیاں گلاں کردی پئی اے؟ توں چپ کر تے جا، ساڈے کول ہوندے تاں اسی تینوں دے دیندے۔ یار، ایہنوں کی مجبوری بنی پھردی اے؟ پتہ نہیں یار۔ ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بھائی، کی حال؟ شکر، ٹھیک ٹھاک۔ کیویں ایتھے جناب سر سٹ کے بیٹھے او، خیر ہے؟ ویسے ایویں بس بیٹھے گپاں شپاں ماردے پئے سی۔ کی گپاں ماردے پئے او؟ ایویں آپ دیاں ہی کوئی۔ تے ایہہ سوانی کون جیہڑی تہاڈے کولوں گئی اے؟ ایہہ یار، او شیدا نہیں؟ ہاں، شیدا۔ ایہہ ہے اوندی سوانی کوثری۔ کوثری، اچھا۔ تے اسی ایتھے بیٹھے، ایدوں آئی ہے تے آہندی کہ میں تہاڈے واسطے ساری دی ساری حاضر ہاں، تے مینوں کچھ دیو۔ میں آکھیا بھئی ساڈے کول تاں شے کوئی نہیں، تے توں کیوں کملیاں گلاں کرنی ایں میری بہن، جا توں آودے گھراں نوں۔ ایہہ گل کیتی سی؟ ایہہ گل کیتی سو بھئی میں ساری دی ساری حاضر ہاں۔ اللہ اکبر، اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ ایہہ نا کسے مجبوری چ آئی دی۔ کسے مجبوری چ آئی، اللہ جانے بھئی ہن کی ایہنوں مجبوری ہووے۔ چلو، آپاں پتہ کرساں، بہہ چلو۔ آئے۔ اللہ جانے کوثری گھرے کدھر چلی گئی ہے۔ بھائی، کی گل، خیر تے ہے وے؟ لے، خیر والی کیہڑی گل؟ تینوں پتہ بھئی اینی طبیعت خراب ہے۔ ہاں۔ پورے مہینے دا توں پیا نہیں خیر ہے، توں ہن مہینے بعد آئی، تینوں پتہ ہی کوئی نہیں۔ بھائی، میرا فون خراب ہویا سی تے مینوں اج کرنی آ، کل کرنی آ، بس ایہہ میرا آن ہی نہیں ہویا۔ تے میں تے ہن رب ولوں، میرا رات دا بڑا ہی دل خراب ہوندا پیا سی تے میں کہیا چل بیٹھی بیٹھی بھرا دی خبر لے کے تے لگی آنی آ۔ چلو، مہربانی۔ تساں کیہڑا دسیا بھئی میری طبیعت خراب ہے تے مینوں آن کے مل جا۔ تینوں پتہ میں تاں گل نہیں کر سکدا۔ کوثری دے نمبر تے تساں کرنا رابطہ۔ تے پتہ نہیں او کدھر ہن گئی۔ کوئی دوائی شوائی لیاندی کوئی نہیں؟ دوائی کتھوں لیاندی؟ 1 روپیہ ہی کوئی نہیں۔ تے دوائی لے لیندے تاں ٹھیک نہ ہو جاندا میں؟ چل اللہ خیر کرے، اللہ تینوں تندرستی دیوے۔ تے اٹھ، میں تینوں لے جانی آں، تیرے کوئی چنگے جیہے ڈاکٹر نوں وکھانے آں تے تیری دوائی لیانے آں۔ اچھا، توں انج کر نا، پہلاں مینوں کوئی گھٹ پانی دا دے، میرا دل بڑا کٹی جاندا۔ ایہہ میں کی ویکھ رہی آں؟ منگن والی نوں گھر ہی چک کے لے آئے جے۔ دہر پھٹے منہ، دہر پھٹے منہ، دہر پھٹے منہ۔ تمیز تاں کوئی نہیں بولن دی۔ گھر آیا نا، اس طرح بولی دا ہوندا؟ تے تسی ایہدے نال نکاح ہی کر لو۔ بی بی جی، میرا ایہہ مطلب نہیں ہے کہ تہاڈے گھر لڑائی ہووے میری وجہ توں۔ بس میرے میاں نوں دوائی لے دیو، دوائی لے دیو۔ بس کر فراڈن آلے، پینی لڑائی ساڈے گھر۔ او بے وقوفا، او تیرا آٹا نہ دین دی وجہ توں تینوں پتہ اے کیہڑے کم تے ٹر پئی سی؟ تے اچھی گل ہے، کم تے ٹر پئی سی، کم کار کرنا چاہیدا۔ میں اودوں وی ایہنوں کہیا سی کوئی کم کار کر لے۔ او بے وقوفا، جیہڑا کم ایہہ کرن لگی آہی نا، او کم بڑے گناہ والا۔ تو جتنا اس گناہ کرنا نا، اوہ گناہ دا سارا زوال ساڈے تے ہی آنا۔ ہائے ہائے، اللہ معاف کرے۔ یا اللہ، میرے کول کیہڑی غلطی ہو گئی، مینوں معاف کر دیو۔ مینوں نہیں پتا سی کہ ایہنے ایداں کر لینا سی، مینوں نہیں پتا، وچاری اینی مجبور سی، بس میں غرور وچ آ گئی سی۔ گل سن میری، اللہ تعالیٰ سانوں کتنا نوازیا ہے، جے تھوڑا بہتا اوہدے وچوں غریباں دے چھڑیے نا تے کوئی فرق نہیں پوندا، تے اللہ تعالیٰ دیندیاں نوں ہور دیندا ہے۔ ہائے ہائے، اوہ تاں چلی گئی۔ چل آ تے کجھ لے کے اوہناں دے گھر ہی جانے آں۔ چلو آ جاؤ۔ آ شیدیا، کوثری، ہن تسی پریشان نہیں ہونا۔ ایہہ راشن وی تہاڈے واسطے لے آندا ہے تے 10,000 روپیہ وی تہانوں دے چھڑیا۔ باقی علاج دی گل رہی تے گڈی پچھلے ٹائم بندہ لے کے اسی گیا تے بھائی نوں اسلام آباد بھیجنا علاج واسطے میں۔ نالے کوثر، تینوں کسے چیز دی ضرورت ہووے تے توں آ جائیں۔ ٹھیک ہے بی بی جی۔ انج نہ کر، مینوں پہلے شرم آ رہی، توں مینوں معاف کر دے، میں تینوں برا بھلا کہیا ہے۔